آگے بڑھنے سے پہلے ہمارے چینل کو سبسکرائب کر لیجئے۔ اللہ تمہاری کعبہ تو دکھا دے تے توڑ تینوں کیڑی گل دی۔ اللہ اکبر اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اہل بیت دے اندر نبی دیاں بیویاں شامل نے۔ اللہ اکبر اللہ، اللہ پاک نے تے ماں جی عائشہ دیاں صفائیاں دتیاں نے، ساریاں نبی دیاں بیویاں اہل بیت دے اندر شامل نے۔ بیویاں تو بعد بیٹیاں آندیاں نے۔ آج اللہ دا قرآن سنا دیاں، اللہ پاک کی فرماندے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین۔ اللہ پاک نے فرمایا محبوب پیارو تہاڈیاں بیٹیاں اہل بیت دے اندر شامل نے۔ اللہ اکبر اللہ، سیدہ زینب اہل بیت دے اندر شامل نے، سیدہ رقیہ اہل بیت دے اندر شامل نے، سیدہ کلثوم اہل بیت دے اندر شامل نے، سیدہ فاطمہ زہرا اہل بیت دے اندر شامل نے۔ یار ایک درس بھی دے جاوانا، اللہ دا واسطہ جے اپنے بچیاں نو مومنا مومنین مومنہ دیاں ماواں دا نبی پاک دیاں بیویاں دے نام یاد کروایا کرو نا، اپنے بچیاں نو نبی دیاں بیٹیاں دے نام یاد کرایا کرو تاکہ تواڈے بچیاں تے کوئی ظالم حملہ نہ کر دے۔ یاد کرا تیرے گھرانے نو پتہ ہونا چاہیے نبی دیاں بیویاں دا نام کی ہے، تیرے گھرانے نو پتہ ہونا چاہیے نبی دی بیٹیاں دا نام کی ہے۔ فلماں دے ایکٹراں دے نام یاد نے، فلماں ڈرامے والیاں دے نام یاد نے، نہیں یاد تے نبی دیاں بیٹیاں دے نام یاد کوئی نہیں۔ تیرے بچیاں نو نکیاں نکیاں بچیاں نو موٹو پتلو تے یاد نے، لیکن نبی دی بیٹیاں دے نام یاد کوئی نہیں۔ یار کھڑے کھڑے درد بیان کراں تیرے سامنے، کدی یاد کرایا کرنا اپنے بچیاں نو بٹھا لیا کرنا، بٹھا کے کہانیاں سنایا کر نبی دیاں بیٹیاں دیاں، داستاناں سنایا کر نبی دیاں بیٹیاں دیاں، داستاناں سنایا کر نبی دے گھر دیاں، قصے سنایا کر نبی دے گھر دے، لوگاں دے قصے سنانا ہے نبی دے گھر دے قصے کیوں نہیں سناندا، لوگاں دیاں گلاں کردا ہے نبی دے گھر دیاں گلاں کیوں نہیں کردا، تینوں فلماں ڈرامے دے ایکٹراں دے نام یاد نے، نبی دے گھرانے دے نام کیوں نہیں یاد نا۔ اللہ دا واسطہ جے اپنے بچیاں نو نبی دے گھرانے دے نام یاد کراؤ نا۔ ماں جی سیدہ زینب میرے پاک محمد دی بیٹی ہے، ماں جی رقیہ میرے پاک محمد دی بیٹی ہے، ماں جی ام کلثوم میرے پاک پیغمبر دی بیٹی ہے، ماں جی فاطمہ زہرا میرے مصطفیٰ دی بیٹی ہے۔ کیوں یار تینوں اللہ دے نبی دیاں بیٹیاں چنگیاں کیوں نہیں لگدیاں، کیوں تینوں انہاں دے نام کیوں نہیں چنگے لگدے؟ او ساریاں عظمتاں والیاں سن، ساریاں شاناں والیاں سن، لیکن تذکرہ ماں جی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ کر کے اگے چلیں گے۔ اہل بیت دے اندر نبی دیاں چاروں بیٹیاں شامل نے، وقت اجازت نہیں دیندا نہیں تے جھڑیاں لانیاں سنا۔ تینوں فاطمہ زہرا دا بات سنا دیاں۔ کون فاطمہ؟ میرے پاک پیغمبر دی بیٹی فاطمہ۔ کون فاطمہ؟ حیدر دے دل دا قرار فاطمہ۔ کون فاطمہ؟ حسنین دی اماں جان فاطمہ۔ کون فاطمہ؟ محسن دی اماں جان فاطمہ۔ اے او فاطمہ ہے میرے پاک پیغمبر دا شہر مدینہ ہے، سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے علی جی لگدا ہے میرا آخری ٹائم آ گیا ہے، علی جی لگدا ہے میرا آخری وقت آ گیا ہے نا۔ علی جی اس طرح کریا جے جس وقت میں فوت ہو جاواں فاطمہ دا جنازہ رات نو اٹھایا جے۔ حضرت علی پوچھدے نے فاطمہ گل کی ہے؟ دن دے اجالے دے اندر جنازہ اٹھاواں گے تے زیادہ لوگ شریک ہون گے۔ سیدہ فاطمہ آندیاں نے علی پیاریو میرا دل کردا ہے، میرا دل نہیں کردا تے میرے میت تے بھی کسے غیر محرم دی نظر پہ جائے نا۔ اج تو اپنی بہو بیٹیاں نو بازار دے اندر لے کے جانا ہے نا، تو چاہنا ہے اسی عزت دار بھی ہوئیے، تو یہ بھی چاہنا ہے فرنٹ سیٹ تے میری بہو بیٹی بیٹھی ہوئے نا، تو چاہنا ساڈے معاشرے دے اندر عزت بھی ہوئے نا، تو یہ بھی چاہنا ہے کہ لوگ میری بیٹی نو ویکھ کے تے فیشن حاصل کر لینا۔ یار دو رنگی چھوڑ کے یک رنگ ہو جا یا سراسر موم ہو جا،
جا یا سراسر سنگ ہو جا نبی دی بیٹیاں دی جنازہ رات نو اٹھایا جے میرے جنازے تے کسے دی نظر نہ پہ جائے اللہ دی قسم اٹھا کے نہ سونیا جے مردہ عورت تے فوت شدہ عورت دا منہ ویکھنا جائز نہیں ہو تے زندہ عورتاں دے بھی چہرے تکنے جائز کوئی نہیں زندہ عورتاں نو بھی تکنا جائز کوئی نہیں اے نبی دی بیٹی اے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی شرم و حیا دی پہ کر جناب فاطمہ زہرا اللہ اکبر اللہ بیٹیاں تو بعد میرے پاک پیغمبر دی بیٹیاں تو بعد اہل بیت دے اندر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آندے نے